گل میری سمجھ رہے ہو؟ میں بڑیاں ڈونگیاں گلاں کر رہا تے انساناں دے والدین جس وقت انہاں دی تربیت کردے تے او حقیقی رب نہیں، والدین رب نہیں، لیکن ربوبیت صغرا، چھوٹی ربوبیت والدے تو ہے نا، کما ربیانی صغیرہ قرآن جو ہے کہ رب ارحمہما کما ربیانی صغیرہ، اے میرے ماں باپ تے اس طرح رحمت کر جس طرح انہاں مینو بچپن وچ پالیا ہے۔ اتھے بھی اللہ رب دا لفظ استعمال کیتا ہے، ماں باپ رب تے نہیں، لیکن عارضی طور تے کچھ وقت واسطے بچے نو پال دے، اس واسطے مجازن انہاں نو رب کیا گیا، لیکن والدین دا اور بچے دا اور سارے خاندان دا، سارے گھر دا حقیقی رب اور پالنے والا